میرے پیغمبر فرماتے ہیں روح نکلن تو بعد پھر جناب اس بندے نے جدو قبرستان اندر لے کر کے جایا جاندا ہے تے او جڑا بندہ رولا پان لگ جاندا ہے چیخا مار لگ جاندا مردہ ہندا مینوں قبرستان اندر نہ لے کر کے جایا جے میں قبرستان اندر نہیں جانا چاہتا مینوں قبراں کولوں بڑا ڈر لگدا پیا میں نہیں جانا چاہتا میں نہیں جانا چاہتا یا کا فرماتے نے لیکن انہوں لے کر کے تے جایا جائے گا پر میں کدی کدی میرا دل کرتا ہے میں اللہ کے دعا کراں کائنات دا رب مردیاں دیاں چیخاں میرے امتیاں نو سنا دیا کرے لیکن پھر مینوں ڈر لگن لگ پیندا ہے جے تانوں مردیاں دیاں چیخاں سنا دتیاں جاون تے تسی اپنیاں میتاں چھڈ کے نس جاؤ انہاں نو دفن تک نہ کرو انہاں ڈر اندے جدو چیخاں ماردے نے ورنہ جنہاں نو تے انساناں نو مردیاں دیاں چیخاں نہیں سنائیاں جاندیاں ہنج قبرستان اندر لے کر کے چلے گئے اللہ اکبر دب دتا گیا زمین اندر میرے پیغمبر فرماتے ہیں جدو اس بندے کو قبر اندر دب دتا جاندا ہے نا اللہ آسمان نہ تو فرشتے آ جاندے نے آج اس بندے دا حساب و کتاب لین لگ جاندے نے جے بندہ گندا کھوے تے پھر مارا بڑیاں پیندیاں نے اللہ اکبر اللہ ان دے واسطے بستر بھی آگداؤ ان دے واسطے لباس بھی آگداؤ ان دے واسطے جہنم دی طرف دروازہ بھی آگداؤ اللہ اکبر ساری قیامت قائم ہون تک اس بندے نو اگ اندر جلنا پیندا ہے اس بندے نو سپاں دے ڈنگی برداشت کرنے پیندے نے میرے ویرا آ کتے ایسا نہ ہوے تینو قبر اندر سپ تے بچھواں دے ڈنگ نہ کھانے پے جان اج فقیر تینو پیار دی دعوت دینا چاہندا ائی زندگی تے موکی جانی ہے ہمیشہ تے زندہ نہیں رہنا اپنا محاسبہ کر اپنے رب نو راضی کرنا